السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووے تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کردے آں۔ صبح صبح the time جے تے ڈیرے آ گئے آں تے چیک کرو ادھر موسم کڈا سوہنا لگن لگیا تے جیہڑا نا ایس ٹائم تھوڑی تھوڑی ٹھنڈ دے نال دھپ لگ رہی اے، دھپ پوری چس آ رہی اے۔ ہن جیہڑا نا دوپہری دھپ ڈاڈھی ہو جاندی تے دھپ جیہڑا نا فیر بہن نئیں دیندی باہر۔ کہ ہن سکوٹر سدھا کر لیا تے چیک کرو ادھر حویلی آلے سارے جیہڑے نا پٹھے شٹھے کھا رہے نیں۔ ادھر شہاب صاحب وی جیہڑا نا پانی ڈاہ رہے نیں، گھوڑی تے مجنوں وی جیہڑا نا پٹھے پئے کھاندے نیں۔ ہن ٹائم 8 دا اے تے ہن اساں جانا پٹھے لین۔ داتری دھر لئی اے سکوٹر تے۔ ہن چلنے آں اسی پٹھیاں چ تے چل کے جیہڑا نا پٹھے وڈھنے آں تے کم مکانے آں۔ لو بھئی، پٹھیاں چ اپڑ آئے آں۔ ایہہ جی اپنا جودرا واہوا ای ہو گیا اے۔ تے ہن اوہ جیہڑا اینڈ تے تھوڑا جیہا جودرا رہندا نا، اوہ وڈھنے آں، نالوں کوئی ایتھوں وڈھنے آں، نالوں ٹک لا کے۔ تے باقی انج جیہڑا نا وڈھنے آں فٹافٹ جودرا، تے فیر چلدے آں ڈیرے۔ بھئی، پٹھے وڈھ گھتے نیں تے ٹائم 11 دا ہو گیا۔ ہن جیہڑا نا پٹھے لدنے آں تے جیہڑے گھٹدے نیں اوہ وڈھ کے تے فیر چلنے آں ڈیرے۔ ایتھے دو ہو جان نے، ہے نا؟ فیر اوہ تھوڑا جیہا شٹالا وڈھ کے تے فیر چلنا۔ جودرا ہو گیا وڈھ کے تے شٹالا وی وڈھ لیا۔ ہن ریڑھا لیاؤنے آں اراں، جیہڑا نا لدنے آں شٹالا وی تے چلنے آں ڈیرے فیر۔ بھئی، پٹھے لیا کے تے گھوڑی باہر کڈھ لئی اے۔ اساں آکھیا جھٹ لیٹنیاں شیٹنیاں مار لے، فریش ہو جے۔ اے امن دا ریڑھی لوا۔ لو بھئی، گھوڑی باہر بنھ رہی اے، وچھیرا اندر ای اے، تے ہن جیہڑا نا پٹھیاں دا ریڑھا وی آ گیا۔ ہن جیہڑا نا منجی جیہڑا نا کل پرسوں اساں لے گئے ہاں کل گھر، کیونکہ منجی جیہڑا نا اوہ ٹٹ گئی سی۔ ایہہ ٹٹی نہیں سی، مطلب کہ جیہڑا نا اوہ رسیاں جیہڑیاں ہوندیاں نیں نا سوتر، اوہ خراب ہو گیا سی تے اوہ جیہڑا نا اوہ گھر لے گئے ہاں۔ ہن چلنے آں گھروں نویں منجی لے کے آؤنے آں تے جیہڑا نا لیا کے تے ڈیرے رکھنے آں نویں منجی۔ اک منٹ۔ اوہ ویکھیں اوئے۔ آڑا ہڑن لگی۔ لو بھائی، سکوٹر تے منجی دھر کے لے آندی اے۔ آئے ہوئے۔ ہن منجی لے کے چلنے آں ڈیرے۔ کلیاں اپڑ جیندا احمد۔ چل اے ایتھوں لنگھا تھوڑی جیہی، فیر میں پھڑ لینا نال۔ نویں منجی اے نویں، پرانی ٹٹی بھجی سی۔ بڑیاں اوکھیاں ہو کے لیاندی اے سکوٹر تے، سوکھا جیہا کم نہیں لیاؤن، بڑی بھاری منجی اے۔ آہ تھک گئے ای ہن۔ چل میں وی نال پھکڑ دینا۔ لو بھائی، ہن منجی نال پھڑ کے اپڑا لئیے پہلاں، فیر دوجے کم کراں گے۔ چل بھئی، جانی دیو۔ پیر تے وجدا لیا۔ واہ، سکون آ گیا۔ پہلاں ٹٹی بھجی تے پیندے سو، ہن ودھیا آ گئی۔ کترائی ہو گئی جے شروع۔ گھوڑی ہوئی اے باہر ای اے تے موسم جیہڑا نا ہن جھڑ جھڑ ہو گیا، دھپ غائب ہو گئی اے ساری، کیونکہ جیہڑا نا بدلیاں آ گئیاں نیں سورج اگے۔ مجنوں اپنا ایہہ اندر ای اے۔ ہاں مجنوں۔ ہاں۔ جیہڑا نا پٹھے کتر کھڑے نیں تے ہن جیہڑا نا گوہا شوہا ایہناں کھلارے آ، وچھیاں شچھیاں، گوہا پچھاں کرنے آں، صفائی سفوئی ڈیرے دی رکھنے آں۔ لو بھائی، جیہڑے نا پٹھے شٹھے کتر کھڑے نیں تے احمد صاحب ہن پٹھے پان لگے نیں گھوڑی نوں۔ تے جیہڑا نا ہن واڑنے گھوڑی اندر، فٹافٹ جیہڑا نا کم کرنے آں، پٹھے پے چلے نیں۔ چیک کرو، گھوڑی وی سوڑی پیندی اے پئی اندر جانے واسطے۔ لے گئے نیں کہ پوا نال؟ ٹھیک اے، میں وڈھے نیں کہ پانے وی اگے وی توں ای نا، میں تے اتوں اتوں دی سلاہ ماری اے بس۔ ایہہ وی توں اتوں اتوں دی آکھیا، ایہدا مطلب اے تیرا دل اے پوا جے، ہیں؟ نہیں یار، جا بہہ جا، میں پا تے لینے نیں۔ تے ہور توں ای پانے نیں، میں پٹھے وڈھے نہیں۔ میں لدے نہیں۔ یار، نال تایا ابو وی تے لدائے نیں نا۔ لدے تے۔ رہ وی تھوڑے جیہے گئے نیں پٹھے پان والے۔ ہاں، مک گیا۔ چل پوا دینا، لیا دو مگرے سٹ دینا۔ ٹھیک اے۔ توں کوئی نبیڑ کم ادھر ہو کے، توں ایتھے ہونے سارے بندے کم نہیں لگ جان۔ میں نبیڑ لیا جیہڑا نبیڑنا سی، گھوڑی پا کھڑی اے۔ کتھے نبیڑ لیا؟ گوہا شوہا کنے اکٹھا کر پیا؟ اوہ کر کھڑیا سارا بھائی۔ ہاں بھائی، مجھاں نوں پٹھے پے گئے نیں، ہن دھاراں the time ہور چٹے نوں ہو جانا، تد واسطے پنڈوں لیاؤنے آں ہن ونڈا، تے ونڈا لیا کے تے فیر جیہڑا نا چٹ ٹھہر کے جیویں دھاراں the time ہووے دا، تے فیر جیہڑا نا دھاراں کڈھ لاں دے۔ کیوں مانی؟ ونڈا لین دا جے ٹائم we جیہڑا نا 4 ہو گئے نیں تے ٹائم دھاراں دا ہو گیا۔ اتھے مجھاں ساڈیاں پٹھے پئیاں کھاندیاں نیں تے جیہڑا نا گھوڑی وی اندر واڑ کھڑی اے۔ ہن جیہڑا نا دھاراں کڈھنے آں، فٹافٹ کم کرنے آں، فیر دودھی صاحب نوں ددھ دینے آں، دودھی صاحب آ کے سوڑ چک چھڈنی اے، نہیں تے گھوڑی تے مجھ نوں وی جیہڑا نا پٹھے پئے کھاندے نیں۔ ہاں۔ گھیو تے ونڈا۔ بئی کٹیا، ویکھیا کٹے نوں پتہ لگ گیا مینوں کھولن آیا ہیں۔ کٹا بڑا ہوشیار اے۔ چل۔ ٹر، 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 ٹر۔ چل نا۔ شیری فیر اج آ گیا چون مجھ۔ ہے کہ نہیں فیر؟ نیڑے آ کے ویکھ نا۔ چل چو۔ چل چو نا، توں چو۔ دوواں نال کو ہے۔ چل ٹھیک اے، مجھ نٹھ پائیں۔ چل بڑا اج واتے۔ چل پچھے بند کر دے۔ چلو تجربے نال۔ بھائی دھاراں شاراں کڈھ کھڑیاں نیں۔ ہن دودھی صاحب نوں چلے آں ددھ دین۔ لو بھئی، مال شمال لے آندا، باقی کم شم مک گیا۔ تے ہن جیہڑے نا پٹھے کترنے ہن تے بجلی ہو گئی اے بند، تے ہن بجلی نہیں پئی آندی۔ ادھر تیب کماد لان لگ گئے نیں۔ تے میں لا دینا۔ ہیں؟ ایہہ نہیں میں دسیا، تاں تے سانوں رپھڑ پے گئے آ۔ ہاں، گوہا وی اساں سٹیا اے۔ کم خراب ہو گیا۔ نہیں تے کماد وی اوہنے لانا سی، ہاں۔ گوہا وی اوہنے ای سٹنا سی۔ اوہ تے جناب سانوں کرنا پیندا۔ ہاں، اوہ اج چس لے رہیا۔ ہن کماد گھٹ ای کترنے۔ اوہ نکلدا نہیں۔ یا تاں منگا لیا تے چنگا۔ ایہدے نال ایہہ ہوندا، ایہہ اگے ای پئے نیں۔ نہیں، راجی وی لئی۔ ہاں۔ ویکھاں وکھیاں شکھیاں کڈھ کے کھلوتیاں۔ جیہڑا نا بجلی آ گئی اے تے ہن جیہڑا نا کترن لگے آں پٹھے۔ پٹھے کترنے آں، فٹافٹ کم مکانے آں تے فیر بنھنے آں مجھاں اندر۔ تے باقی اج جیہڑا نا تہانوں ساڈی روٹین وکھائی آ، اج اپنا وچھیرا کوئی نئیں باہر کڈھیا، اگے گھوڑی کڈھی دی اے اگے وی، تے وچھیرا اج کوئی نئیں کڈھیا۔ کل کڈھاں دے وچھیرے نوں باہر، جھٹ پھراں ٹراں دے ایتھے کھتی چ ای۔ تے اوہ فیر ہن جے کڑیالے تے صحیح لگ جائے تاں فیر کدھرے پائے تے چڑھاں دے، کیونکہ ایڈی چھیتی اک دم چاڑھ لینا جیہڑا نا رسک ہوندا، کیونکہ کدھرے چھٹ جے وچھیرا تے اوہ جیہڑا نا خطرناک کم ہو جاندا اے۔ تے تد واسطے جیہڑا نا کل وچھیرے نوں جیہڑا نا کڈھاں دے باہر، اج تے کوئی نئیں سی کڈھیا۔ باقی شہاب صاحب جیہڑا نا اج ٹر گئے ہن۔ صبح صبح تھوڑے جیہے ولاگ چ میں تہانوں وکھایا سی کہ شہاب صاحب ایتھے ڈیرے مجھاں نوں پانی پئے ڈاہندے سن، پر اوس ٹائم اوہ پانی ڈاہ کے تے ٹر گئے ہن اپنے نانکے۔ تے اوہ جیہڑا نا اج صبح دے اوتھے ٹر گئے ہن تے پچھوں جیہڑا نا اوہ جیہڑا جیہڑا کم کردے نیں، اوہ سانوں کرنا پیا کہ جیہڑا کماد لیاؤندے ہن اوہ نال، تے اوہ وی جیہڑا نا سانوں لیاؤنا پیا، جیہڑا پٹھے نال اوہ وڈھاندے ہن، اوہ وی سانوں وڈھنے پئے نیں۔ تے واہوا بڑے کم، جیہڑا گوہا شوہا سٹدے ہن، اوہ وی سانوں کرنا پیا۔ تے باقی چلو کوئی نئیں۔ تے کہ اج جیہڑا نا تہانوں وکھائی اے ساری اپنی اج the routine تے اج دا دن کیسا گزریا، سارا تہانوں وکھایا۔ اج لیاندی اے نویں منجی ڈیرے، تے اساں آکھیا چلو بہنا ہووے جھٹ تے بندہ سکون نال بہہ تے جائے۔ ہن پے گیا نھیرا، باقی ہن کم شم مک گیا تے جیہڑا نا میرا دل ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی، کر جیہڑی کوئی غلطی ہوئی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔